جے اس میرے بھرا نوں بڑا دل کردا برج خلیفہ ویکھن دا تے میرا ویر موبائل تے ویکھ لے، کوئی ضرورت نہیں ایتھے آؤن دی، ٹھیک اے۔ جیہڑا ایتھے آ گیا اوہ پھس گیا۔ پاکستان کوئی سائیکل چلاندا نہیں، ایتھے ویکھ لو عوام چلاندی اے۔ ایہہ کاراں ہی کاراں، بس ایہہ گڈیاں ہی ویکھن دے چکر چ عوام آ جاندی، ذلیل ہو جاندی اے، ٹھیک اے۔ ایتھے شیخاں دا کم اے پیسے کمانا، ماڑے بندے نے کی ایتھے کمانا؟ ایتھے جنی کو سخت آلا حساب اے نا، تے بلڈنگ لین دا تے کم ہی کوئی نہیں نا، ٹھیک اے۔ تے طلبات دا ڈلیوری دا کم اے تے اوہ وی ہائرنگ بند اے، تے کوئی ایتھے نہ ہی آیا تے چنگی گل اے، تے کیوں ذلیل ہونا اے؟ ایتھے لوک سیٹ مٹ بس کوئی کو ورلے بندے سیٹ ہون گے، تقریباً کوئی ہزاراں نال دنیا، لکھاں نال ایتھے لائسنس لے کے تے روماں چ لمے پے رہی دی اے، سال سال ہون ڈیا تے کوئی چکر چکار نہیں ایتھے۔ تے مہربانی کرو، کوئی ویر بھرا ایتھے نہ آئے۔ ایتھے ایہہ نہ سوچو کہ ٹیکسی دا کم بڑا، ٹیکسی دا وی کوئی کم نہیں جے۔ ٹیکسیاں والے وی بہت ذلیل ہو رہے جے، ٹھیک اے۔ تے ٹیکسیاں والے وی چودھری سویرے نکلدے نیں تے سارے 24-24 گھنٹے ڈیوٹی کر کے تے 100 درہم بچایا تے اوہ 24 گھنٹے دی نیندر کیہڑے ویلے پوری کرنی؟ تے نیندراں وی نہیں جے پوریاں ہوندیاں تے نہ ایتھے نیندر آؤندی جے اس دبئی دے وچ رہ کے۔ ہور کسے ملک آ جاندی ہوئے تے کہہ نہیں سکدے۔ ایتھے اسیں آ گئے آں، ساڈی تے کوئی سمجھ چ گل نہیں آئی۔ سانوں وی ہو گئے نیں کوئی 8-9 مہینے ذلیل ہوندیاں۔ بس آہ بلڈنگاں دے چکر چ ویکھو، بلڈنگاں عوام ویکھدی ایتھے موبائلاں تے، تے آہندی اے بئی ملک بڑا سوہنا، چلیے۔ سوہنے دے چکر چ آن کے پھس جاندی اے۔ بعد چ کوئی حساب کتاب نہیں لگدا، کی کرنا ایتھے، کی چھڈنا۔ تے کوئی زندگی نہیں بندے دی، ذلالت اے۔ ایہدے نال یورپ ٹر جاؤ، اوہ چنگا اے، اوہی فائدہ اے۔ اوتھے اکو واری لانے نیں، ایتھے ہر 2 سالاں بعد لانے نیں۔ لائسنس رینیو کرانا، ہور بڑے سیاپے نیں، مخالفے آ گئے نیں، کچھ آ گیا۔ ویکھ لو، ایتھے بندے گنجے ہوئی جان لگے نیں۔